آخر تے ہک بھائی دی فرمائش آئی، نظم پوری کردا پیاں۔ اور ہک شعر میں راہ تصور دے جتیاں تے رکھدے ہوئے استاد محمود صاحب، خصوصاً راہ تصور واسطے کہ تہاڈا قدم مبارک ست بسم اللہ ساڈے سنج ویران شہر وچ۔ سائیں، ضروری تے نہیں میں زور لا کے شعر آکھاں تے تہانوں سمجھ آوے۔ میرا گلا خراب، میں تاں کہ میں آہستہ آہستہ پڑھساں اور روٹین توں ہٹ کے پڑھدا پیاں۔ تہاڈا قدم مبارک ست بسم اللہ ساڈے سنج ویران شہر وچ، تہاڈے ڈٹھیاں قاسم پک ہویا اے، اللہ واقعی ای وسدا اے ہر وچ۔ اور مینوں جھلن دے پکھیاں توں نوٹ لے اکھیاں، ہوسو تھک گئے ڈھیر سفر وچ۔ تہاڈے ورگے کدن مہمان آؤندن، اساں اجڑ گیاں دے گھر وچ۔ جی جی۔ بھائی ناز دی فرمائش ہے۔ جی۔ جی، میں نوکر سائیں۔ کہ تہاڈا قدم مبارک ست بسم اللہ ساڈے سنج ویران شہر وچ، تہاڈے ڈٹھیاں قاسم پک ہویا اے، اللہ واقعی ای وسدا اے ہر وچ۔ اور مینوں جھلن دے پکھیاں توں نوٹ لے اکھیاں، ہوسو تھک گئے ڈھیر سفر وچ۔ تہاڈے ورگے کدن مہمان آؤندن، اساں اجڑ گیاں دے گھر وچ۔ اور سائیں، میں بھائی ناز فرمائش کردے پئے ہن کہ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، جے ہووے جذبہ نیک سپاہی اچ۔ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، جے ہووے جذبہ نیک سپاہی اچ۔ چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ اور انج غربت قاسم منجھ کر سٹیا اے، تیری حاکم لاپرواہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندن، توں ٹھگ سلطان دی شاہی اچ۔ میں سائیں ڈٹھا عجب روپ۔ سائیں، فرمائش تو میں آہنا سا ایک ہور شعر سنا لئیے، استاد شاعر بیٹھے۔ اچھا، میں مقرر کر دینا کہ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، جے ہووے جذبہ نیک سپاہی اچ۔ او چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ اور انج غربت قاسم منجھ کر سٹیا اے، تیری حاکم لاپرواہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندن، توں ٹھگ سلطان دی شاہی اچ۔ اور جیندے بکھ توں بال پئے مردے ہوون، اوندے حال دا کر اندازہ۔ چوہدری راہ صاحب، جیندے بکھ توں بال پئے مردے ہوون، اوندے حال دا کر اندازہ۔ لو لے کے بھجدا اے سجناں دی، اگوں دسدا اے بند دروازہ۔ لو لے کے بھجدا اے سجناں دی، اگوں دسدا اے بند دروازہ۔ اور اس بشر غریب دی اکھیاں چوں انج لڑھدن اتھرو تازہ، جویں شام دے ویلے وسدے گھر چوں کڈھے کوئی مجبور جنازہ۔ سائیں ہو گیا، دوبارہ آ کے میں اگلا شعر سنینا۔ ہو گیا سائیں۔ کہ کسے طوفان نما، میں بزرگاں دی نذر ایک شعر کردا پیاں ساریاں دی، جتنے بزرگ بیٹھے ہن۔ سائیں توجہ کریسو، جتنے بزرگ بیٹھے ہن، بزرگاں دی نذر ایک شعر۔ قاری صاحب توجہ کریا ہے کہ طوفان نما گھلی تیز ہوا، کیتی قاسم رخ بدلا کے۔ واہ جی واہ۔ بسم اللہ۔ طوفان نما گھلی تیز ہوا، کیتی قاسم رخ بدلا کے، کمزور شجر رہ بھوئیں تے لگدے لہرا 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 کے۔ کمزور شجر رہ بھوئیں تے لگدے لہرا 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 کے۔ اور کئی ادھ چوں گئے، کئی مٹھ چوں گئے۔ پتہ نہیں کیا سندے بیٹھے سے۔ کئی ادھ چوں گئے، کئی مٹھ چوں گئے، کئی ڈھٹھے جرات ازما کے۔ ہک اج تائیں شجر سلامت ہے، ایڈے ظالم جکھڑ بچا کے۔ میاں سرفراز ننگیانہ۔ صاحب دی مہربانی جناب، انہاں ساڈے حوصلہ افزائی کیتی ہے۔ دوہڑا واپس کرو۔ مکرر کرے۔ میں مکرر ہی کریساں سائیں، تیرے لئی واپس ہی کریساں۔ میں صحیح کریساں۔ میں نوکر ہاں سائیں، لیکن میں تابعدار سائیں کہ کمزور، اصل وچ حقیقت باخدا میں تاں سبق سناوݨ آؤندا انہاں لوکاں نوں کہ طوفان نما گھلی تیز ہوا کیتی، خان عاصم توجہ سائیں، طوفان نما گھلی تیز ہوا کیتی قاسم رخ بدلا کے، کمزور شجر رہے بھوئیں تے لگدے لہرا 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 کے۔ اور کئی ادھ چوں گئے، کئی مڈھ چوں گئے، کئی ڈٹھے ڈھٹھے جرات ازما کے۔ ہک اج تائیں شجر سلامت ہے، ایڈے ظالم جھکھڑ بچا کے۔ کیا بات، کیا بات۔ اور سائیں، تسی حیات بھٹی صاحب شعر تے توجہ کریا ہے قبلہ، کہ سنگ، سنگم، سنجوگ تے سنگت دا سکھ۔ صاحبزادہ صاحب، مصرعے تے توجہ کریا۔ سنگ، سنگم، سنجوگ تے سنگت دا سکھ خوش بخت انسان نوں ملدا ہے۔ سنگ، سنگم، سنجوگ تے سنگت دا سکھ خوش بخت انسان نوں ملدا ہے۔ اللہ ہر دا ہے پر عرش تے صدقے گھٹ ہر مہمان نوں ملدا ہے۔ ایہہ سانوں استاداں ہی دسیا بھئی مصرع اولیٰ دی تشریح ہوندا ہے مصرع ثانی۔ کہ سنگ، سنگم، سنجوگ تے سنگت دا سکھ خوش بخت انسان نوں ملدا ہے۔ اللہ ہر دا ہے، پر عرش تے صدقے گھٹ ہر مہمان نوں ملدا ہے۔ اور جویں قاسم جلوہ یوسف دا ہکے وار کنعان نوں ملدا ہے، انجے طب دا علم تے لقب پیغمبری کداں ہر لقمان نوں ملدا ہے۔ میں نوکر، میں نوکر سائیں، میں گوندل صاحب، میں نوکر، میں نوکر سائیں، میں نوکر سائیں۔ کہ سنگ، سنگم، سنجوگ تے سنگت دا سکھ۔ محمود بھٹی صاحب، سنگ، سنگم، سنجوگ تے سنگت دا سکھ خوش بخت انسان نوں ملدا ہے۔ اللہ ہر دا ہے، پر عرش تے صدقے گھٹ ہر مہمان نوں ملدا ہے۔ اور جویں قاسم جلوہ یوسف دا ہکے وار کنعان نوں ملدا ہے، انجے طب دا علم تے لقب پیغمبری کداں ہر لقمان نوں ملدا ہے۔ سائیں، شعر تسی مکرر کریندے ہو، پر دوئی واری اونج مکرر کریندے ہو۔ ایہہ سوال نہیں ہے سائیں۔ شعر دی کسے، میں دسو بھلا، ایہہ جیہڑے شاعر اتھے بیٹھے نیں، ایہہ پنجاب پورے دے وچ ویکھو، اس زبان وچ لکھن والے انہاں توں کیہڑے چنگے شاعر بیٹھے؟ تے تہاڈے والے نہیں آئے بیٹھے سائیں۔ میں صرف اس نوں تسلسل وچ خوبصورتی واسطے پڑھساں۔ چارے مصرعے اور پوری اوہا بحر ہے سائیں۔ توجہ کریا۔ جس ویلے سائیں سارا تماشا باہر آئی نا، اس ویلے مہمان آکھیا، انہاں نال اج میں آپ مک لینا۔ تے مہمان نوں ہتھ بنھ کے آہندا ہے، میرا محبوب نازو، میرا محبوب سادہ تے بھولا جیہا ہے، چلاکاں دا شہر ای تے باہر نہ جا۔ میرا محبوب سادہ تے بھولا جیہا، ایہہ چلاکاں دا شہر ای، توں باہر نہ جا۔ اور میں اگے آکھیا کہ میں روانگی کرساں خوبصورتی واسطے۔ ایہہ چلاکاں دا شہر ای، توں باہر نہ جا، حسن تیرا بجا، پر بنام خدا نہ زلفاں ہٹا، توں وکھیسیں جل۔ ہن میں آکھیا یار، میں آخری بند پڑھدا پیا نظم دا۔ میرا محبوب سادہ تے بھولا جیہا، ایہہ چلاکاں دا شہر ای، توں باہر نہ جا۔ حسن تیرا بجا، پر بنام خدا نہ زلفاں ہٹا، نہ جلوہ وکھا، توں وکھیسیں ادا، ہوسی خلقت فنا، نہ قیامت بنا، نہ ذرا مسکرا۔ او چپ چاپ چر تائیں سچیندا رہیا، میں نپ کے مؤٹن کھلوتا رہیا، باقی خلقت کجا، کنڈا کٹے ہوا، نال دیوے صدا۔ باقی خلقت کجا، کنڈا کٹے ہوا، نال دیوے صدا، آکھے پردہ ہٹا، اج میں قاسم تیرا دلربا ویکھن آئیں۔ جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھن آئیں۔